بیلنس ہے؟ نہیں، کوئی نہیں یار، میرا ہی ہن مک گیا، تیرے کول ہے؟ کوئی نہیں یار، کوئی بندہ آندا تاں اوندے حوالے کرینے آں، کوئی نمبر لکھ کے تے پیسے ہی دینے آں، کوئی بیلنس کرائیندا۔ او اپنا تریا بیلی آون والا ہے۔ او کی ہویا، یو کی ہویا؟ بیلنس کوئی نہیں تہاڈے کول؟ ساڈے کول کتھوں آیا؟ انتظار ہے۔ او گل سن، او گل۔ بیلنس یار۔ او بڑیا، گل تاں سن۔ ہاں۔ نمبر لکھی ودے پہلے؟ والے پہلے لکھی ودے ہوندے نے، چغلاں نہیں مریندیاں۔ کوئی سن نہ لے۔ اے پرچی ہے۔ ہاں۔ پیسے میرے کول ہن کھلے کائی نہ۔ اچھا۔ یاسین، ایہنوں 100 روپیہ دیویں یار۔ اچھا، میں میں وی کراونا لوڈ۔ اور دینا۔ اے لو چھوہر، اے توں چھوہر سد نا چھوہر نوں کسے نوں۔ کیونکہ بلانے نال گل ہوئے، میں رات نیندر نہیں آندی۔ چپ کر کے بہہ، انج کائی بلا جل بھائی، میرا میٹر شارٹ ہے۔ آ بگا ہی آ، دکان والا۔ دکان والا بگے کول جا کے نا، اونوں میرا ناں لے، انہاں آکھ یاسین گھلیا۔ اوہدا کدوں لمبر انہاں تے، میرے یاسین دے لمبر تے۔ میرے پتہ۔ 100 100 دا لوڈ کرا دے۔ ٹھیک ہے، مہربانی۔ ہاں، جا ہن جا۔ ہٹی وی سہی مڑ۔ ہٹی وی سہی یار، میری دو ترے دینہہ توں گل نہیں بلانے نال ہوئی۔ میری بلانے نال گل نہیں ہوندی پئی۔ گھنٹے چ اٹھ کالاں آ گئیاں میری بلانے دیاں۔ ایدوں دا ویکھ۔ مس کال۔ آیو کدے؟ آئے اتھے بیٹھے ہن جیہڑے ترے یار نا نے، ہک ببلو کہرا تے ہک نا اوکھا۔ انہاں آکھیا بیلنس کرایا تے ادھر وگ گیا ہوں میں۔ دادی تینوں کیا آکھیا؟ ہیں؟ دادی کوئی نہ رہی، انہاں کو ناپ یاد تاں نہ رہندا، بول وئی نا۔ انہاں تریاں جنے ناپ لیا، میں کی کراں؟ نمبر وکھا۔ بیلنس کرایا، ترے جنے آ۔ لگا۔ گھلیندا کدے تے ویندا کدے۔ پتہ نہیں لوک، ہاں وے۔ اے کدے گیا ہویا ہے ہن؟ او اتھے جیہڑے بیٹھے نا، ترے جنے یار۔ کروے دے منہ والے آ۔ اوئے، اگے میں وی سایا نہیں۔ گل تاں سن لے اماں، جیہڑے اتھے نا بیٹھے ہو ترے یار۔ ہاں۔ او تے ببلو کہرا۔ اچھا۔ او دوآ، انہاں گھلیا بیلنس کرایا، ترے جنے آ۔ تے توں نہ دا جیہڑا نہ رو، پیسے کوئی نہ، نوکر کوئی نہ، انہاں آکھیا اسی بلانیاں نال گل کرنی ہے تے اسی ویہلے بیٹھے ہاں، بلانیاں بیلنس کرایا، ترے جنے ناپ۔ اچھا، چپ کر، ہاں وے، ہے سن۔ ہاں۔ اے جیہڑے ترائے ودے ہن، ہاں۔ نویں نویں جوان ہوئے ہن، تے انہاں جیہڑا نا او کار کیتی کھلے۔ بار میں ٹپی آندی ہم۔ اچھا۔ انہاں مینوں وٹا وگا دتا۔ اچھا۔ میں جو پرے تے کے ڈٹھا تے مال گیا۔ تینوں ویکھ۔ ہاں بھائی، اس پھد لینا تے تاں ساڈی پنج کڈھنی ہے۔ اچھا۔ اج رب توں لمبر آ گیا انہاں دا۔ تے میں اگے جیہڑی ہاں نا، ہاں۔ آیا شکار ونجن نہیں دیندی۔ ہائے۔ آیا شکار ونجن نہ دیواں باہر۔ ہن میں ویکھ کریندی انہاں دے نال جیہڑی او کریساں کہیں نہ کیتے۔ آ لمبر ہے ویسے۔ اسے تے فون آ ببلو کہرے دا ای۔ اے بڑا کہریاں اکھیں کر کے آ ویکھ وے۔ میری جان، جان من، میں ہن تیرے نال کریندی کی آ، توں وے کری ویکھ سو جو سہی کرے جانے۔ میرا ناں ہے دادی 420، مکیندی 30 تے دیندی 20، کریندی وی کی اج میں ویکھو، کریندی وی کی آ۔ چھوہر کرا، کن گھلے تسی بیلنس واسطے؟ میری بلانی رس پئی سی۔ آ گئی مڑ۔ بھئی درکال کیندی آئی؟ ہیلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کی حال ہے میری جان؟ ٹھیک ٹھاک۔ تمیز نال اگلے بندے نوں فون کرن دتا کر۔ بن گئی، ہلکے کھلوتے ہو۔ جانو تیرے نال نہیں آ۔ ہیلو۔ میں کہ میری جان، میں اج چھٹی تے ہاں پئی۔ اور تسی ہن ایہہ دسو کہ تسی اج سانوں مل سکدے ہو؟ مل سکدے، اسی تاں 24 گھنٹے مل سکدے، ویہلے اسی گھروں فارغ آں۔ تسی ویل کی؟ ہیلو۔ ہیلو۔ میں آکھیا تہاڈا دوست ہو رہی ہے نا۔ تسی وی ہلکے بیٹھے ہو۔ جی ہاں۔ ہیلو۔ ہیلو۔ جی، جی۔ میرے نال دو دوست ہور وی ہن۔ میرے نال ہی دو دوستاں ہور وی ہن۔ اک ہور ہن۔ دو ہن اودھر نال ہی۔ ہور تاں گل بن گئی۔ ترے ہن۔ انجے پرنیندے ودے ہس۔ او ختم کرو، نویں، نویں ترے بنائینے آں۔ یس جانو۔ بیلنس۔ جدید دور۔ ہیلو۔ ہیلو۔ او میری جان، میرے واسطے کی لے کے آسیں؟ تہاڈے واسطے جان حاضر ہے۔ ہائے، مینوں جان آکھ کے میری جان وچ جان پا دتی اے۔ جدوں مینوں پیار نال جان جان کہنا اے، اللہ دس جانیاں جان۔ کی آندی ہے؟ دس سہی، چپ کر کے باہر ہے۔ اچھا، مڑ کتھے آویے؟ میری جان، اے میری دوست نال، نشا نال گل کر۔ نشا نال؟ السلام علیکم۔ نشا نال، نشا نال گل کر۔ یس جانو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ شکر ہے اللہ دا، تسی سناؤ اپنے حال؟ ہاں جی، ہم بالکل ٹھیک ہیں۔ آج ہمارا جی چاہا تھا کہ ہم نا گاؤں کی سیر کریں، گاؤں کی شاپنگ کریں، لیکن شاپنگ تو وہاں پہ نہیں ہوتی، وہاں پہ گنے کھانے آنا ہے میں نے۔ یس یس جانو، آپ آؤ، آپ کے لیے تو جان ہی حاضر ہے، گنے کیا کہنے ہیں؟ ہاں جی، آپ لگتے بہت اچھے ہیں۔ یس جانو، اور گڑ والا کڑاہ وی لایا، تہانوں گڑ دا ہی گٹو بھر دیساں۔ اچھا، ایسا ہے کہ اب نا ہماری ایک تیسری دوست ہے، ان سے بات کریں۔ یس جانو۔ جی، صوبیہ، یہ بات کریں۔ نہیں، انہاں نال گل تے کر لو۔ یس۔ ہیلو۔ السلام علیکم۔ او وعلیکم السلام۔ اماں، کی حال ہے؟ تسی ٹھیک ٹھاک ہاں۔ کی ناں ہے تہاڈا؟ میرا ناں یاسین۔ ایسا ہے کہ اسی نا، مطلب کہ اسی ترے دوستاں ہیں۔ جی۔ تے ہن اسی نا اج ایہہ کیتا ہے بھئی اسی نا سیر کریے دیہات دی۔ مینوں تے شوق ہے گندلاں کھوہن دا، تے جیہڑی ہے نا میری سیما، اونوں شوق ہے گنے چوپن دا، تے جیہڑی تیجی ہے او آہندی ہے بھئی نا اتھوں مطلب کہ کوئی ایہہ ہووے نا، مطلب کہ ایہہ مکی دا آٹا مل جاسی؟ مکی دا آٹا بڑا ملدا۔ او تاں سہی، تسی کیہڑی شے فرمائش کیتی، ہر چیز تہانوں کھوائیساں۔ اچھا، تسی اس طرح کرو، اے سیما نال گل کرو۔ ہاں جی، السلام علیکم۔ ہیلو۔ ہیلو۔ ہاں جانو۔ میں سیما بولدی پئی ہاں اور میری سہیلیاں تہاڈے نال گل کیتی ہے۔ تسی اس طرح کرو کہ جیہڑی اے اچی ٹبی نہیں ہے بھٹھے دے نال۔ اچی ٹبی؟ ہاں، ہاں۔ ہاں، ٹبی۔ اچھا۔ موضع بجلانے والے۔ ہاں، اچھا، اچھا، او اچی۔ ہاں، ہاں، او ٹبی مشہور ہے یا۔ اچھا۔ اچھا، تسی انج کرو، اتھے تسی آ جاؤ تے میں تہاڈا بے چینی نال انتظار کرینی ہاں۔ نوکر تہاڈے۔ اوکے۔ ہاں، بڑی چڑھائی ہے۔ ہائے، میری جان۔ او یارا، پہلی پہلی شگناں دی رات ہے، جے چھیڑیں نا۔ او یارا۔ ہن رہ گیا ہک ہور۔ اگے ہک گیا، آیا نہیں، پتہ نہیں کیوں نہیں آیا۔ دوئے نوں شاید ڈھل ہو گئی ہے۔ چلو میں جا کے انہاں دوواں دا حیلہ لا آنا۔ گاڑی شاید جائیے۔ عاشقی بہوں اوکھی ہے۔ پتہ نہیں کدے گئے۔ نہیں یار۔ چلو ویہنے آں۔ آ نا، آ جا۔ یس جانو، میں سارے مار داں گا تیری خاطر۔ اچھا۔ جانو، تیرے تو جان ہی قربان ہے۔ میں تیرے نال دلوں پیار ہے، دلوں۔ تینوں میرے نال پیار ہے؟ یس جانو۔ ذرا پچھے۔ جانو، میرے کی کمی ہے؟ میں شان معلوم ہونا، شان۔ او نہ سدی۔ 1000 آیا ہے، 3000۔ اللہ۔ تیاریاں کر کے۔ اب لایا ٹکانے۔ ہیں؟ لایا۔ اج میری روح ہے۔ ہاں۔ ادھر آؤ نا۔ ہر شے تاں لئی ودے۔ جگر ہوٹل توں نا۔ اچھا۔ جیندیاں جیندیاں کا شے کھا لئی۔ ہاں۔ زندگی دا پتہ کوئی نہیں۔ ہاں۔ جے مراد فوت ہو گیا۔ ہاں۔ جوڑ جوڑ کے رکھی رکھیو ساریا۔ راتیں ستا دینہاں نہ اٹھیا۔ میں وی آنی آں۔ میری رل نوں دے، ہاں۔ کجھ نہیں، کجھ نہیں۔ آہو، اوتھے بھابی۔ جگر ہوٹل تے جانا۔ آ جگر ہوٹل دا ناں نہ لیا کر۔ مینوں کوئی ایڈیاں سکوں آندیاں نیں، جگر مارکیٹ تے جگر ہوٹل دا کھانا کھادیاں۔ میرے منہ وچ پانی آ گیا، توں ناں لیا تاں۔ پانی تاں میرے منہ چ آ گیا۔